دفاع کر رہے حمد و ثنا بیان کر رہے کہ میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ ایتھے تڑپے تے بڑی پیاری گل سمجھا گئے آندے نے حضرت یوسف کہے خداوند میرا تے لائق حمد سنائی اللہ پاک دیاں تعریفاں تے حمد و ثنا بیان ہو رہی ہے یوسف کہے خداوند میرا تے حمد لائق سنائی کہ تو بخش خلاصی شان تخت دتا رب سائی شام کے نانو تے رخصت کر کے دوست ماں پیو بھائی پاس میرے بچ مصر لے آندے تے دل دی آس بجائی اور دل دیا تانگا وہ ختم ہو گیا دل دی آس بجائی خوب والا تجھ قصہ خوب والا تجھ حال یوسف نے کوئی نہ ذکر سنایا مت شرمندہ ہوون بھائی علم و پردہ پایا پر آکتے شرمندہ نہ ہوون خوب والیاں گلہ حضرت یوسف نے چھپا لیا حضرات دن گزرتے جا رہے ہیں